جدید اسلام کا تعارف اللہ تبارک و تعالی مینو شرح صدر نال بیان دی توفیق بخشے. وقتی ضرورت دے تحت ایک جدید اور ماڈرن اسلام دا ہنگامہ اس وقت پاکستان کی پوری دنیا دوتے برپا ہویا کھڑا ہے، اور پاکستان خاص ایک شور ہر پاسے اخبارات اور میڈیا والے اور ہر طرح دے لوگ جڑے نے نا بے ایمان قسم دے لوگ وہ شور ایک اٹھائی پھردے نے کہ اعتدال پسند معتدل اور ماڈرن اور لبرل اور جدید اسلام کی ضرورت ہے. میں جناب دے سامنے اج دے اس خطبے وچ اسی چیز دی وضاحت کرانگا تاکہ خادم دین مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم ہون دے ناطے نال جڑی میری ذمہ داری کہ حقیقت تو باخبر کر دینا وہ ذمہ داری میں اپنی پوری کر لواں. یہ مسئلہ باقی ہدایت من جانب اللہ ہوندی ہے. تو دوستو جدید اسلام دا مطلب ہوندا ہے نواں اسلام. ماڈرن مانا بھی نواں ہی ہوندا ہے. یہ جدید اور ماڈرن اسلام جڑا ہے یہ کنا چیزاں نو کٹھا کریے تے کیڑیاں کیڑیاں چیزاں اسلام دے وچوں کڈیے تے یہ بندا ہے. اور اے جدید اور ماڈرن اسلام دے اے ملعون الفاظ کتھوں آئے نے، اے اسلام حقیقت کنے پیش کیتا ہے. کیونکہ اسلام تے ہو گیا نا اوہی جڑا اللہ دے پاک محبوب عطا فرمایا ہے، لیکن یہ نال جڑی جدید والی تے ماڈرن والی پچر لگی کھڑی ان دے وچ اس اضافے وچ بھی تے کوئی راز ہونا ہے نا. آخر بھئی یا تے مینوں اے دسو وکھاؤ بھئی قرآن حدیث اللہ دے پاک نبیاں دی زبان پاک وچوں یہ جدید دا لفظ نال اسلام دے لگا ہوئے. کسے ایک تھان تے کوئی مائی دا لال وکھاوے پورے قرآن حدیث اگر اسلام دے نال جدید اور جدید دا لفظ اسی پاسوں جیڑی کفر دی پرانی منڈی جتوں ساری بغیرتی دے کفر دے سودے تقسیم ہوتے ہیں جس کو یورپ کہتے ہیں